رشتے جدوں رشتے داراں وچ کرانگے تے اے رشتہ مزید مضبوط ہو جاندا ہے تے ان دے اندر اللہ دی پسند بھی شامل ہے۔ اس آیت کریمہ رب تعالیٰ نے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، رب تعالیٰ فرماندا ہے اللہ کو ڈرو تے اپنے رشتے داراں دا لحاظ رکھیا کرو، رشتے داراں نو چھڈی دا نہیں، رشتے داراں نو قائم رکھی دے تے رشتے داراں وچ رشتہ ہو جائے نا بیٹی دے بیٹے دا تے رشتہ اور مضبوط ہو جاندا ہے۔ تو انہوں پتہ ہے نا رشتے ہو جان نا باہر بچیاں یا بچیاں دے موڑ انہاں رشتے داراں نالوں او زیادہ قریب ہو جاندے، جدے بچیاں دے لویے یا جدوں بچیاں لے لئیے وہ زیادہ عزیز ہو جاندے۔ تو میں نا جی اوہی تسی رشتہ فیملی اچ کر لو، رشتے داراں اچ کر لو تے جیڑا پہلے ہی ماما لگدا ہے، ماسی لگدی ہے، پھپھی لگدی ہے، چاچی لگدی ہے، پہلے ہی رشتہ ہے، جدوں رشتہ بیٹی دے بیٹے دا بھی کر لو گے تو رشتہ اور مضبوط ہو جائے گا۔ اور اللہ تعالیٰ اس چیز نو پسند فرماندا ہے۔ بھائی او باپ دادے پردادیاں کو چنگیاں مندیاں ہو گئیاں وہ چھڑ دے دیاں نے، پاک ذات میرے رب دیئے، رب دے فرشتیاں دیئے، رب دے نبیاں دیئے، بندے چھوٹی موٹی غلطی کتائی ہوندی ہے ان اگنور کر کے اپنے انو نال لایا کرو، رب راضی ہوندہ ہے۔ تائیں تیار پہ کھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے چنگی مندی اے سجنا اللہ دے فرشتیاں دے نبیاں دیے بندے وچ خامیاں ہو سکدیاں نے، 100% پرفیکٹ ذات بندہ نہیں ہو سکدا، بندے وچ خامیاں بھی موجود نے، خوبیاں بھی موجود نے۔ میں کہہ سونا خامیاں نو اگنور کر کے خوبیاں دا پرچار کیتا کر، اور چنگی مندی معاف کر کے سجنا نو سینے نال لایا کر، چنگی مندی اے سجنا کولو ہو جادی سیواری پر یار یارادہ اے گلہ نہیں کرے اصل پرید جنان تعلق جوڑنا چاہیے توڑنا نہیں چاہیے۔ میرا اللہ فرماتا ہے والذین ينقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ میرا اللہ فرماتا ہے او بندے جڑے رشتے توڑ دینے جنہاں نو میرے رب نے جوڑن دا حکم فرمایا ہے، توجہ کریا جے، میرا اللہ فرماندا ہے جڑا رشتے توڑ دینے اولئک لہم اللعنۃ، میرا رب انہاں تے لعنت بھیجدا ہے، میرا رب انہاں تے لعنت فرماندا ہے۔